لانے اسی کشمیر چ وڑ جانا نہ میں روایتی مولوی ہاں نہ ویلا والا نہ پیسے مکا کے آیا گل کرنی ہے اللہ تے رسول دی عزت تے ناموس دی تے کھڑک کے کرنی ہے اونا چیر کرنی ہے جننے چیر واسطے میں بلایا ہے اب بالکل میں مشورہ کوئی نہ دے بے کرنا یا نہیں کرنا تے اینا چیر کرنا جس ویلے دل کرے گا اس ویلے چھڈاں گا جے نہیں تے میں ٹر جاؤں گا سبحان اللہ سوال ہو گئی اے گلاں انہاں نوں دسی دیاں نا جڑے ویلا واسطے آئے ہو ویلا واسطے نہیں آئے تے ہن نعرہ تسی لانا سارا سینے دا زور لا کے تے دسنا یا رسول اللہ میں آدھا لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جڑے آجے سواد نہیں پورا ہے جتنی عوام ہو سارے آچا کوئی بھی کسے دا پیو دادا کوئی آپ میں بڑے تیج آلے تھلے آلے کوئی بھی اس نعرے تو بڑا نہیں اے نعرہ ہر شے نال وڈا ہے جے ساڈی اپنی ذات واسطے آچی سکدے نے تے حضور دے نام تے وی چی سکدے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت من سب نبیاً من سب نبیاً من سب نبیاً درود شریف پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين کوئی گل باقی رہے گا نہ چمن رہ بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا میں تحریک لبیک یا رسول اللہ پاکستان دی طرفوں ایک ضلع دا ذمہ دار ہوں ساڈی تحریک دا مقصد مشن حضور دا دین تک تے لیاونا نہ اسی کدی روایتی تقریراں کیتیاں نہ روایتی نعتاں پڑھیاں نہ کوئی اور روایتی کام کیتا اے جڑی میں نعت تم سنائی ہے نا دو شعر اے میں تم دس دیں ایک بار یہ کیڑے بابے لکھی کتھے بہ کے لکھی نہ 50,000 لے کے آیا نعت پڑھن نہ ممبر اتے بہ کے پڑھی ہے تے نہ بیلا لینے واسطے پڑھی ہے مولانا کفایت علی کافی نے نعت لکھی
تے جیل وچ لکھی ساری رات انگریز استریاں پھردے رہن جسم اتے بابے دے جسم اتے ساری رات استریاں پھریاں جیڑے چھالے بڑے نے انہاں چھالیاں وچ لون تے مرچاں بھریاں پھر مونج دا لباس پوایا کہ سویر توڑی بابا انج مر جائے سویرے پھانسی دینی ہے بابے نو اے اتنا ظلم تاں کیتا وا سویرے بندیاں نو دساں دے وا پھانسی دے ڈر تو بابا مر گیا لیکن آئی غیرت مند فقیر رسول اللہ دا لنگر کھانے والا فقیر آئی غیرت مند رسول اللہ دا فقیر آئی جس ویلے سویرے ٹھہرو جی ٹھہرو سویرے جس بڑے جیل دے کمرے چو کڈیا تختہ دار لے کے جا رہے ہیں بابا ہے چٹی داڑھی آڑا ساری رات استریاں میں پھریاں نے زخمہ نمک دے مرچہ بھی پھریاں نے موجودہ لباس بھی پوایا سویرے بابا ہی ٹوٹا جا رہے ہیں تختہ دار جانے آئینات پڑھئیے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین اثر رہ جائے گا اے گل اسی بھی سمجھانے عوام نو بھئی کوئی شہ نہیں رانی بڑے بڑے نمرود آئے بڑے بڑے فرعون آئے بڑے بڑے ابو جہل آئے شہ رہ گئی ہے کوئی شہ نہیں رانی علامہ اقبال دس گیا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں جنہیں رسول اللہ نال وفا کرنی ہے نا قیامت تک نہ انہوں نے زندہ رہنے تے ساڈا مقصد ہے جڑا ملک بنیا نا حضور دے نام تے بنیا کلمے دے نام تے بنیا لکھا قربانیاں دے کے بنیا انجے ستیاں نہیں بن گیا 1857 تو لگ کے 1947 توڑی مسلماناں لکھا قربانیاں دتیاں ہزاراں بچیاں دی عزت لٹی گئی ہے اس تو بعد ملک بنیا اے ستیاں ملک نہیں بن گیا بھئی ایتھے ملک بن گیا مون ہن جناب جڑے ایکسپورٹ چ پڑھ کے آئے نے یا جڑے انگریزاں دے بوت چٹن والے انہاں حکمران بنا چھڈیے اس واسطے ملک نہیں بنیا اے ملک بنیا رسول اللہ دے دین واسطے او رسول اللہ دا دین اسی تک تے لیاونا اے کام حضور دے جڑے غیرت مند فقیر نے انہاں دے ذمہ پاکستان دا مطلب کیا نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دا کلمہ پڑھے آیا سی اے ذمہ داری ہے ساڑھی کوئی یہودی یا عیسائی چاہے گا اس ملک کے نظام مصطفیٰ آوے کنے چاہنا کلمہ اسی نہیں پڑھے آیا اسی بہ کے جناب لگی ہیں موجاں لائی رکھی سونے ہیں موجاں دے واقعی لگی ہیں ویلاں بھی ہوں گے تیرے بوجھے پہ پرند دیریاں تے موجاں لگی ہیں لیکن رسول اللہ را دین ہے نہیں حضرت حسان بن ثابت نات ضرور پڑھ دے سی لیکن حضور جو فرمان دے تھی نا حسان میرے دشمن دے جواب پھر پیڑ جا کے تلوار پھاڑ کے جواب بھی دیں دے سان لیکن ہون جو گل ہوندی ہے ناموس رسالت دی مولوی بھی اندر پیر بھی اندر صاحبزادے بھی اندر دوجے بھی تریجے بھی جی ساڈا تعلق ہی کوئی لبیک نال تیرا تعلق ہے کدے نال لبیک دا مطلب ہے یا رسول اللہ میں آتا یہی مطلب ہے نا کو جاک دن جی سیاسی نعرہ ہے کو جاک دن جی مذہبی نعرہ ہے جکن وی آکھو اے نعرہ لگنے ہی لگنا ساڈا بابا دس گیا بھئی ہر گلی چ نعرہ لگنا ہے ہر گھر چ نعرہ لگنا ہے اے لگ کے رہنا نعرہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ سانو غیرت دی گل کریے نا غیرت دی گل کریے آخ دن مولوی سیاسی ہو گیا او جی ویکھو جی مولوی سیاسی گلاں کرن لگ پیا مسجد سیاست گلاں کرن لگ پیا مولوی سیاسی نہیں ہویا مولوی کلمہ ہی اودا پڑھیا ہے جیڑا نبی سیاست کردا رہیا جس نبی سیاست کیتی مولوی کلمہ ہی اودا پڑھیا ہے امام الانبیاء بظاہر دنیا تے تشریف فرمان ہے نبی بھی آپ نے رسول بھی آپ نے وہی بھی آپ اتے لاندی ہے مسجد نبی دے امام بھی نے مسجد نبی دے خطیب بھی نے چیف آف آرمی سٹاف بھی نے وزیر اعظم بھی نے وقت دے قاضی بھی حضور آپ نے یہ سیاست ہوئی کہ نہ ہوئی کہ نہ ہوئی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ 36 لاکھ مربع میل دے حکمرانی کیویں کیتی ہے ہون اسی آکھدے ہیں جناب حضور دا دین لے ہوتا ہے جی مولوی سیاسی ہو گئے مولوی سیاسی نہیں ہوئے مولوی ہاں نہیں شروع تو سیاسی ہون نویں نہیں ہو گئے جدا ہو دین سیاست سے تو رہ جاتی ہے چنگے دی تے جے اس دور دین نو سیاست نو جدا کر دئیے تے عمران خان ہوندا من
پھر عمران خان ہوندہ ہے، پھر گنجے ہوندے نے، لیکن اسی اس گندی سیاست دے قائل نہیں۔ ایس دور دے وچ سیاست دا نا اتنا بگاڑ دیتا گیا، اتنا گندہ کر دیتا گیا سیاست نو کہ گلی وانی گٹر سولنگ سڑک اے دا نا سی سیاست رکھ چھڑیا۔ اسی یہ سیاست دے قائل نہیں، اسی یہ سیاست دے قائل ہیں۔ 36 لاکھ مربع میل دا حکمران ہے، دوجا خلیفہ ہے، مسجد نبی دا امام خطیب بھی ہے، تے مراد مصطفیٰ ہے، مراد مصطفیٰ ہے، 36 لاکھ مربع میل دا حکمران ہے، اپنی کانڈ تے بوریاں لاد کے لے کے جا رہا ہے۔ اسی یہ گندی سیاست دے قائل نہیں کہ وزیر اعظم دی تھی ہوئے مری ٹور جائے تو دے واسطے دہی لینے واسطے ہیلی کاپٹر لاہور جاوے، لاہوروں دہی لے کے تے پھر اتھے جاوے، تے غریباں دے بچے اتھے مر جانے وہ کرین چ پوانے واسطے تیل کوئی نہیں۔ اے پیچھے مرن کے نہیں سنے جے کہ نہیں بول دے روے آجے مری بندے مرن نا، اس وجہ تو مرن وہ کرین ہے تیل کوئی نہیں، تے وزیر اعظم دی تھی اتھے جاوے تو دے واسطے دہی ہیلی کاپٹر لین جاندہ ہے لاہور، لاہوروں پھر واپس آؤندہ ہے۔ لیکن اسی یہ سیاست دے گندی دے قائل نہیں، اسی یہ سیاست دے قائل ہاں۔ پہلا خلیفہ ہے، صدیق اکبر ہے، اس امت دا سارا نالوں وڈا صوفی ہے، تے کار آگے آکھدا ہے آج مٹھا کھانے تے دل ہے، تے کار آلے آکھدا ہیں جناب دی تنخواہ ہی نہیں ہے، نہیں دونوں مٹھا کھوائیے۔ کچھ دن تو بعد کار آلے مٹھا بنا دیتا، مٹھا جدو کھادا نہیں پہلو پوچھیا بے بنیا کدھر، کھادا نہیں پہلو پوچھیا بنیا کدھر، انہاں کہا جناب دوڑی جیڑی تنخواہ ہے تو جو تھوڑا تھوڑا بچا کے نا تے آج مٹھا بنیا ہے، آپ نے کھادا نہیں پہلے بیت المال چگین آکھیا ہے صدیق اکبر دی انی تنخواہ اور گٹا دے۔ اسی یہ سیاست دے قائل ہاں، اسی یہ گندی سیاست دے قائل نہیں کہ اس ملک دا چیف جسٹس ہوئے، اس ملک دا سارا نا وڈا قاضی ہوئے، تے وزیر اعظم ہوئے، وزیر اعلیٰ وزیر ہوئے اسپتال وچ وہ جاوے اپنے ہاتھ نال شراب پھدے تے 2 دیہاڑے تو بعد وہ شراب دیاں بوتلاں سرکہ تے شہد بن جاوے۔ اسی اس بے غیرت سیاست دے قائل نہیں، اسی اس گل دے قائل ہاں کہ بادشاہ ہوئے شاہ مراد کیا دے قاضی دی عدالت سے ٹر گیا، انہیں کہا جناب بادشاہ نے ہاتھ وڑ چھڑیا فیصلہ کرو اسلام دے مطابق، انہیں پوچھا کیوں وڈیا کس وڈیا، انہیں کہا بادشاہ وڑ چھڑیا تو انجے وڑ چھڑیا، آپ نے فرمایا بادشاہ نے گرفتار کر کے لیا۔ آج ہوندہ تے ہونا یہ کام، گرفتار کر کے شاہ مراد آ گیا، آدھا جناب معافی دے دو، وہ جڑا جج آئی قاضی ہے انہیں کہا معافی کوئی نہیں، حضور دے دین نے فیصلہ کر چھڑے ہاتھ دے بدلے ہاتھ، آئی غیرت مان کلمہ رسول اللہ دا پڑے آئی، انج دا عاشق نائی نا، جیڑے تکو تکی عاشق بنے نہیں دا عاشق نائی، سچا عاشق آئی، انہیں کہا جناب حضور دے دین دا حکم ہے تو اللہ جناب ہاتھ وڑ دیو، اور مزدور رکھ دا ہے بھئی جناب ہاتھ نہیں وڑانا بادشاہ رہا، صرف ویکھنا ہے حضور دا دین عدل کردہ ہے کہ نہیں کردہ۔ اسی یہ سیاست دے قائل ہاں، اسی یہ سیاست دے گندی سیاست دے قائل نہیں کہ ایتھو دا ملک ساڑھے دا وزیر اعظم ہوئے، امریکہ جا کے کشمیر جا کے فیصلہ کرے، اتھے جا کے تقریر کرے، نال آؤندے کشمیر میں چھڑے۔ اسی اس بغیرت سیاست دے قائل نہیں کہ اس ملک ایک بندہ حضور دی عزت دے ناموس اتے دے بے پیرا، تے اس ملک دے وزیر اعظم ان پھانسی لوا دین۔ غازی ملک ممتاز حسین قادری نا سنے ہیں؟ سنے ہیں نا؟ اس ملک دا وزیر اعظم یار خبر کرو نعرے دا ٹائم نہیں، انہوں گال سمجھا لینا دے وہ پیارے ٹائم تھوڑا ہے۔ اس ملک دے وزیر اعظم نے پھانسی لوا دیتا عاشق رسول نو، لیکن اسی اس ریاست مدینہ دے قائل نہیں، اسی اس گندی سیاست دے قائل نہیں۔ امام الانبیاء دا زمانہ ہے، حضور دا زمانہ ہے، ایک بے غیرت عورت نے حضور دی گستاخی کر چھڑی، امام الانبیاء دا غلام ہے نابینا تے منت مان لئی کہ اینو میں وڈنا، اینو میں وڈنا، منت مان لئی جدو حضور مدینہ تشریف لے آئے اور راتی قدہ ٹوندے ٹوندے پڑ گئے، اونو جا کے قتل کر آئے، سویرے رسول اللہ دی بارگاہ وچ آ گئے، آ کے رض کر دینے یا رسول اللہ کام کر آئے ہیں۔ اسی اس بغیرت دے قائل نہیں جڑی ہے ہون سیاست بغیرتی ہو رہی ہے، اے دے قائل نہیں کہ بندہ حضور دا عاشق ہوئے گستاخ انہوں قتل کرے تو انہوں پھانسی دیتی جائے، او غلام رض کردہ ہے یا رسول اللہ کیا میں مابرائے عدالت قتل کیتا میں نے سزا ملے گی؟ امام الانبیاء فرماندے نے میرے غلام تو ایک ہی گلنا کردہ پیا، اے جڑا مسئلہ ہے ناموس رسالت دا، اے رہتے قیامت تک 2 بکریاں بھی اختلاف نہیں کرن گیاں،
دو بکریاں بھی جڑیاں راہ جاندیاں سنگ اڑا لیندیاں آپس وچ او بھی اختلاف نہیں کرنگیاں لیکن ساڈے اس دور چ آدھیں جی مولوی صاحب ہولی گل کرو مولوی صاحب ایڈیاں ڈاڈیاں گلاں نہ کرو مولوی صاحب یہ ہو جائے گا مولوی صاحب جو ہو جائے گا کی ہو جائے گا اے نہیں کھڑوتے سارا کچھ کرا کے بندے مرا کے بھی ایتھے کھڑے ہیں جیل نہ جا کے بھی ایتھے کھڑے ہیں پرچے کرا کے بھی ایتھے کھڑے ہیں اب میں جڑا تواڈے سامنے کھڑے ہیں میرے تے بھی تھوڑے نہیں 15 پرچے 15 پرچیاں جو دہشت گردی دے جو میں اختیاری ہاں گل کی ہے گناہ میرا کی ہے ناموس رسالت دی گل کردا ناموس رسالت دی گل کریے تے اس ملک چ پرچے ہوندے نے تے جے آ کے عوام نو دسیو آدن جی مولوی سیاسی ہوندے مولوی بندے مراؤن مولوی بندے مراؤن مولوی بندے نہیں مراؤ مولوی آکھدے نے اس ملک وچ اسی حضور دا دین لیاونا ہے ہلکی گل ہو سکتی ہے جے میرے بارے ہوئے ہلکی گل ہو سکتی ہے میرے پیو دے بارے ہوئے ہلکی گل ہو سکتی ہے میری ماں دے بارے گل ہوئے جدو گل رسول اللہ دی ہوئے پھر ہلکی نہیں ہو سکتی اسی اس بے غیرت سیاست دے قائل نہیں ہاں کہ حضور نو گالا کڈن والی اس ملک وچ باعزت بری کیتی جائے اسی اس سیاست دے قائل ہاں کہ بیت اللہ ہوئے جتھے جوں مارنا بھی جرم ہے سر دی جوں مارنا بھی جرم ہے انجی ہے کہ نہیں جناب بیت اللہ چ نہیں نہ مار سکتے جوں لیکن رسول اللہ دا گستاخ ہوئے ایک ہی پاسے خانے کعبے دا غلاف ہے ایک ہی پاسے خانے کعبے دی دیوار ہے وچ بڑے ہے صحابہ نے پوچھا یا رسول اللہ دا کی کرنا ہے حضور نے فرمایا نتھی وڈو اے ایمان ہے نمازہ روزہ نال کام نہیں ہونا قیامت والا دیہڑا ہوئے گا رب بندے کو پوچھے گا 10 میرے واسطے کی کیتا ہی انہیں آکھنا جناب بڑے روزے رکھیں بڑیاں نمازاں پڑھیاں اعتکاف بیٹھے ہیں بڑیاں زکاتاں دیتیاں بڑے حج کیتے عمرے تے ٹر جاندا سار مہینے لیکن رب فرمائے گا اے گل تے پوچھی نہیں 10 میرے واسطے کی کیتا ہی اس بندے پوچھنا جناب تواڈے واسطے یا اللہ تیرے واسطے کی کرنا سی رب فرمائے گا میرے پیاریاں نال پیار کرنا سی میرے دشمناں نال دشمنی کرنی سی اے سوال تواڈے میرے کول ہونا ہے یا کوئی نہیں ہونا امام الانبیاء نو جنہاں گالاں کڈیاں جیڑے انہاں نال کھڑوتے نے ساڈے دوست نے دشمن نے او اللہ دے دوست نے دشمن نے جیڑے آکھدن مرزئی ساڈے بہن بھرا او اللہ دے دوست نے دشمن نے جیڑے سود کھاندے نے اللہ دے دوست نے دشمن نے تے تانوں کوئی نہیں پتہ ایک سیاسی کی کر رہے تانوں کوئی نہیں انہاں گلاں دا پتہ وے سیاسی کی کر رہے پتہ ہے یا کوئی نہ 1000 مسلمانہ دی بچیاں چوک کے لے جان ہندو تے سکھ تے جیڑا آکھے وا جہاد کرنا ہے اس ملک دا وزیر اعظم آکھے وا کشمیر نال جیڑا بندہ آکھدا نا جہاد کرنا ہے اوتھے جا کے او کشمیر دا بھی دشمن ہے پاکستان دا بھی دشمن ہے اسی اس بے غیرت سیاست دے قائل نہیں اسی اس گل دے قائل ہاں کہ محمد بن قاسم نو سندھ وچ ایک عورت خط کلے ایک عورت نے خط گلیا محمد بن قاسم نو 16 سالہ دا جوان ہے انہیں نہیں ویکھیا بھئی ہم جنگ چھیڑ دیں ہم یہ کر دیں ہم وہ کر دیں اتنے علاقے لتاڑ کے محمد بن قاسم نے آکے ملتان اسلام دا چنڈا لا چھڑیا ایک عورت دے خط تے اسی یہ سیاست دے قائل ہاں عبد الملک بن مروان آپ کو ایک بندہ گیا انہیں آکھا جی فارس دے قلعے ہوتے ایک عیسائی نے ایک مسلمان عورت ہاتھ ودایا او بھیا کدی سی ملک بن مروان کدے گیا کدے گئے انہوں دے کوڑے ساڑھے نال انجی ہونا وہ کدے گئے جس وڑے گال سنی نا وہ جلال آیا انہوں اوٹ کھڑوتا انہیں آکھا میری بہن میں آ رہا تے پھر گل نہیں نری کی تھی 10,000 ابلکی گھوڑے لے کے فارس دی زمین ہلا کے رکھ چھڑی ایس سیاست دے سی قائلہ اسی یہ بے غیرت جڑی ہے نا سیاست بڑھائی ہے دے قائل نہیں ہون جیسے بندے نال بھی گل کرو نا بھئی اے حضور دے غلام آگئے بورڈ دے ہو جی اے جی شریف آدمی نے انہاں دا کی کام ہے تھانے بھئی ساڈا کام نہیں تھانے تے تسی بھی ایڈے حلال دے نہ کرو تانوں تھانے جانے ہی نہ پوے این دے کام نہ کرو پھر 5 سال انہاں نوں ووٹ دینے تسی ووٹ انہاں نوں دینے جڑے رسول اللہ دے گستاخاں نال کھڑوتے ہیں جڑے آکھدے نے مرزئی ساڈے بہن بھرا نے جنہاں حضور نوں گالاں کڈن والی نوں باعزت بری کیتا ہے جڑے بتاں تے جا کے دودھ تے پانی پاندے تے پوجا انہاں دی کردے نے ووٹ دینے تسی انہاں نوں پھر پیراں کولے بھی دعاواں کرانیاں نے مولویاں کولے بھی دعاواں کرانیاں نے امام مسجد کولے دعا کرانی ہے جناب دعا کرو حضرت عمر فاروق ورگا حکمران آ جائے او کیویں آونا ہے او کیویں آونا ہے ایتھے بہ کے سی ممبر اتے بہ کے یا مسلے تے بہ کے نعتاں پڑھ دے غلامی رسول میں موت بھی قبول ہے او موت ہونی کیویں ہے امام الانبیاء دے خاکے بن گئے 1.5 مسلمان اس دنیا تے موجود ہے
50-50 ਮੰਜ਼ਲਾਂ ਉੱਤੇ ਇਮਾਰਤਾਂ ਉੱਤੇ LCDਆਂ ਲਾ ਕੇ ਸਾਡੇ ਨਬੀ ਦੇ ਖਾਕੇ ਉਹਨਾਂ ਬਣਾ ਛੱਡੇ। ਮਰ ਜਾਣੇ ਦਾ ਮਕਾਮ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਸਾਡਾ? ਇੰਡੀਆ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਔਰਤ ਬੱਚੀ ਆ, ਸਾਰਿਆਂ ਵੀਡੀਓ ਵੇਖੀ ਹੋਣੀ ਆ, 2 ਦਿਨ ਪਹਿਲਾਂ ਦੀ ਗੱਲ ਹੈ। बुरका ने पाया अपने बुरके वास्ते 150 तो 150 हिंदू मुड़े नौजवान मुड़े ओदे मगर लगे ने ते जय श्री राम दे नारे पे लांदे, ओ अगो अल्लाह अकबर दे नारे पे लांदी है। ओ दा अल्लाह अकबर दा नारा लाना आलमे इस्लाम में जितने मौलवी, जितने पीर, जितने हुक्मरान, जितने इदारे, सारे जेड़े अमन दे ठेकेदार ने ना, उस थुक छड़िया सारे सारे मुंह ते ने थुक छड़िया। बस तुसी बेगैरत बन के बैठे रहो, जेड़ा काम तुहाडा वो भी सन करना पै रहा, जेड़ा काम मुसलमानां दा मर्दां दा वो भी औरतां नूं करना पै रहा। क्यों? लगियां मौजां लाई रखी सोने, असी मसीती यही सुनना, बात लगियां मौजां लाई रखी सोने, देगा पक गई, जेड़े आ गए वो भी जनती, जेड़ा सुना गया वो भी जनती, जेड़े बोझे पार गए वो भी जनती। असी ते दसी नहीं गल। हजरत सैयदना सिद्दीक़ अकबर ने इस उम्मत दे सारे नालों वड्डे सूफी ने, ये हुण नवी सूफीज़म निकलिया, नवे पीर निकले, रेडीमेड नवे पीर निकले। पीर मेहर अली शाह साहब गल दस गए ने, नामूसे रिसालत दी गल होवे ते मुरीद या सज्जे खब्बे कोई सुनेहा देवे ना, हजरत साहब तुसी अंदर बैठ के जनाब वजीफे करो, तुहाडा केड़ा काम है? ते मौलवियां दा काम है। ते पीर मेहर अली शाह साहब फरमाया, मेरे अली कोले बेगैरत फकीरी नहीं होंदी। बाहर रसूलुल्लाह दी इज्जत नामूस दी गल होवे, मेरे अली अंदर बैठ के वजीफे करे, ए बेगैरत फकीरी मेरे अली कोले नहीं होंदी। हजरत सैयदना सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह तआला अन्हु हजूर नाल प्यार हो गया, हजूर दा कलमा पढ़ लिया। इस उम्मत दे सारे नाल वड्डे सूफी ने। ते जदों कलमा रसूलुल्लाह दा पढ़ लिया, इतनी मार पई है, इतनी मार पई है, इतनी मार पई है, आप दा मुबारक नक आप दी गल्लां विच छुप गया, इतनियां गल्लां सुज गईयां। अज असीं बाले कीमती हां, असीं बाले कीमती हां, साडे ते परचा हो जावे हजूर दी इज्जत ते नामूस वास्ते, असीं बाले कीमती हां, साडी कोई शै कुर्बान हो जावे वो बड़ी कीमती है। हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दसो करबला च की लैण गए? इस वास्ते गए पिछे आने वाली उम्मत जेड़ी है वो मेरे नां दी सबीलां लावे, मेरे नां दे चौल पकावे, इस वास्ते नहीं। हजरत इमाम हुसैन एक बड़ा वड्डा मिशन दे के गए, बड़ा वड्डा मिशन दे के गए। और यजीद आखदा सी जनाब बैत कर लो मेरी, इस उम्मत दे उस वक्त दे। हजरत इमाम हुसैन सारे ना वड्डे पीर भी ने, सारे ना वड्डे साहबजादे भी ने, सारे ना वड्डी गद्दी उत्ते भी बैठे ने, सारे ना वड्डियां फूकां भी आप दियां, सारे ना वड्डे खतीब भी आप ने, लेकिन सारा कुछ छड़ के हजूर दा दीन वास्ते करबला गए। फिर कोई शय बचाई नहीं, सारा कुछ अपना शहीद करा छड़िया। किदे वास्ते? हजरत अली असगर ते हजरत अली अकबर आप दे मुबारक कदमां नाल जिहड़ी मिट्टी लगी है ना, ऐसी सारे भी मर जावीए तो उस मिट्टी दे भी बराबर नहीं। ते जे उन्हां ओ शहीद करा छड्डन ते असीं बाले कीमती हां। सानू जे हजूर दी इज्जत नामूस वास्ते जेल जाना पै जावे ते असीं बाले कीमती हां। बोलो ना, कोनी ना कीमत साडी। या रसूल अल्लाह करूं तेरे नाम पे जां फिदा, ना बस एक जां दो जहां फिदा। हजूर दे नां ते दोवे जां फिदा हो जाण तां भी घाटा कोई नहीं। मेरी साडी जान दी केड़ी गल है, साडी औलाद दी केड़ी गल है, साडे मां प्यो दी केड़ी गल है, लेकिन इत्थे वखरा ही तमाशा है। इस उम्मत दा वखरा ही तमाशा बन खड़ोता। अपनी जात दी गल आवे, ओ जी मेरी बन्नी उत्तों क्यों लगा, मेरी बन्नी उत्तों क्यों लगा, इस गल उत्ते दुश्मनियां चलदियां कि नहीं चलदियां? मेरी गली च क्यों लगा, इस गल तो चलदियां कि नहीं? मैंने इस गाल कड्डी है, चलदियां कि नहीं दुश्मनियां? चलदियां, चलदियां ना। लेकिन असीं हजूर दे गुस्ताखां नाल खलो जन्ने, उत्थे साडी मजबूरी बन खड़ोंदी। ओ जी चौधरी साहब आ गए घर, ओ जी कौंसलर साहब आ गए घर, ओ जी जनाब MPA साहब आ गए, ओ जी MNA ने आके मेरे प्यो का जनाजा पढ़ छड़िया बगैर जनाजे तो। मैंने तो बड़ी मजबूरी बन गई। सानू सारियां दी मजबूरी है, सानू मामे दी मजबूरी है, सानू चाचे दी मजबूरी, सानू बरादरी दी मजबूरी, सानू MPA दी कौंसलर दी सारियां दी मजबूरी है। जे सानू नहीं मजबूरी तो एक रसूलुल्लाह दी नहीं मजबूरी, हजूर दे दीन दी सानू मजबूरी कोई नहीं रह गई। लेकिन हुण ये काम नहीं करना, सारा कुछ हजूर ते कुर्बान कर देना। ये मुल्क बनया हजूर दे नां ते, इत्थे निजाम ही असीं रसूलुल्लाह दा लियाउणा। किन्ने लियाउणा? हुण ये जेड़े वोट मंगण आउण ना ते डब्बे निकलन खाली, ते मुण तुहाडे कोल पुछण वा वोट किदे गए ते तुसीं उन्हां नूं दसणा बा जिदे रसूलुल्लाह दा दीन गया वोट उदे गए।
تے اے نریاں گلاں نہیں ساڈے امیر محترم کول ارباں روپیے لے گئے بوریاں بھر کے انہاں آکھیا جناب لے لو خدا دا نام یا نظام مصطفیٰ والی گل چھڑ دیو آپ نے فرمایا بھائی انہاں نال کام نہیں ہونا ساڈا سودا دربار مصطفیٰ ہو چکیا انہاں آکھیا جناب سیٹاں دینے ہاں وزارتاں دینے ہاں آپ نے فرمایا اسی تھکدے بھی نہیں تہاڈیاں دتیاں سیٹاں تے اسی تہاڈیاں سیٹاں واسطے نہیں آئے اسی رسول اللہ دا دین لیاؤنا اتنیاں قربانیاں تو بعد کوئی بندہ سوچ سکتا ہے کتھے لاہور ہے کتھے وزیر آباد پیدل جانا ہے کوئی سوچ سکتا ہے اپنی آنکھاں نال ویکھیا جدوں رسول اللہ دی گل آئی ہے سامنے بندوقاں تان کے کھڑے مڑے لبیک دے نعرے آئیں سینہ تان کے لا رہے ہیں اے نا کمال اے بابا جی عشق رسول دے کے گئے ساری امت نو پھڑ کے حضور دی بارگاہ چ لے گئے یا رسول اللہ ہیں تواڈے امتی امتیاں بھی کوئی کسر چھڈی ہے کوئی کسر نہیں چھڈی سامنے جے گوڑیاں جے شیل نے پرچے نے جیلاں نے کوئی پیچھا نہیں ہویا سارے سینہ تان کے آکھیا لبیک یا رسول اللہ بندہ تواڈے کول ہوندا ہے آ کے آکھدا وا جناب میں جڑا تہاڈا محلہ ہے یا پنڈ سونے دا بنا دینا واڑیاں وی گلیاں وی ہر شے سونے دی بنا دینی ایک بندہ تہاڈے کول آ کے آکھدا وا جناب میں تہاڈے کول آیا حضور دے دین واسطے اسی تخت تے رسول اللہ دا دین لیاونا چاہنے کیڑا تانوں وارے چ او سونے والا وارے چ یا دین والا وارے تے سونا تے بڑی دور دی گل ہے جو ملک دے حالات نے تسی آپ ویکھ لین اینو بھی ازمال ہو جی اینو بھی ازمال ہو جی تبدیلی بھی ویکھ لو 74 سال ہو گئے ویکھ ویکھ کے تے ملک دا بیڑا غرق ہو گیا ہن رسول اللہ دے غلاماں ویکھو ایک باری پتہ لگے نا تانوں حضور دے غلام کیہو جے ہوندے نے جنہاں ہون اے جڑے مقام اتے ہون لبیک ہے نا ایتھے اگر اے سودا کرن تے سوچ ہی ہے بندیاں دی کہ کتنا کوئی دینا چاہندے نے سانوں لیکن بابا جی تربیت ایسی کر کے گئے نے لینا دینے دے بڑی دور دی گل ساڈی جُتی بھی کوئی نہیں خرید سکدا ساڈا سودا دربار مصطفیٰ چ ہو گیا ہے تے جنہاں دا سودا اوتھے او تھکدے بھی نہیں نا شاواں اوتے تے اے ہن تسی محنت کرنی ہے حضور دا دین واسطے آ گل سمجھ چاہیے یا نہیں آئی جے نہیں نہ سمجھ چاہیے تے ہن کان کھول کے سن لو اللہ بڑا بے نیاز ہے اللہ بڑا بے نیاز ہے نمرود آئی نا بڑا متکبر آدمی رب نے لنگڑے مچھر کو مروایا ابو جہل آدھا ہے میں نو جس ماریا وڈا سردار ہونا چاہیے تے میری تون بھی اتھو کر کے وڈنی ہے پتہ لگے کسے سردار دی تون ہے تے رب نے بچیاں کو مروایا انجی ہے کہ نہیں اللہ بڑا بے نیاز ہے اس کبوتری جڑی ہوندی کبوتر جان دے ہو نا بڑا ہی بوز دل پرندہ ہے بڑا ہی بوز دل پرندہ دشمن سامنے آ جائے تو اکھاں بند کر لیندا انجی ہے کہ نہیں لیکن جس ویلے رب اپنی کرنی تے آوے تے حضور دی عزت تے ناموس تے پیرا کبوتری کو دبا لیا غار ہی دبایا کہ نہیں تے نہ کوئی لوہے دی کاد دے نہ کوئی سیمنٹ دی کاد دے نہ اٹاں دی کاد دے کائیں دی کاد بنائی اوتھے جاڑے دی ہن جاڑا کیڈا کیڈا ہوندا ہے جس ویلے اسی نہیں نہ کھلونا اے گل اپنے ذہن وچوں دل دماغ وچوں کڈ دیو کہ اسی حضور دی عزت تے ناموس تے پیرا نہیں دینا تے ہونا نہیں وارا فانا لاکا ذکر رکھدا ذمہ رب لے آیا اسی نہ کھڑوتے رب نہ کسے چودھری دا محتاج ہے نہ کسے چٹھے دا محتاج ہے نہ کسے چیمے دا محتاج ہے نہ کسے ارائیں دا ہے نہ کسے کونسلر دا ہے نہ کسے وزیر اعظم دا ہے جس ویلے انہاں ساریاں حضور دی عزت تے ناموس تو پیرا نہ دتا منہ پھیر لیا تو رب نے کوئی نویں لے آنے رب نے اس گل دی لوڑ ہی کوئی نہیں اے بڑے قیمتی نے جناب مولویاں پیرا پیرا نہیں دیتا رب نے ایک معذور لے آندا دیتا کہ نہیں مڑ پیرا مولوی پیر جس ویلے ڈر کے اندر بڑھ گئے اس ویلے بابا جی خادم حسین رضوی کھڑو گیا انہاں کیا کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا سارا کچھ قربان کیتا اولاداں بھی مرائیاں مال بھی لٹوائے آپ بھی کسیٹے گئے 6 مہینے معذوری دی حالت جیل بھی رہے لیکن سیر نہیں جھکایا وکے بھی نہیں سیر بھی نہیں جھکایا پھر آ کے ہوئی گلاں یا رسول اللہ کروں تیرے نام پہ جان فدا ایس گل نو سمجھو ایک عام گل نہیں میرا شیر پڑھ چھڈیا تے بات مک گئی ایک عام گل نہیں اسی حضور تے سارا کچھ قربان کرنا ہے کرنا تے مسلمان ہونا ہے اے فارمولہ تے حضور آپ دس کے گئے اپنی اولاد اپنے کاروبار اپنا ماں پیو پھر اپنی جان بھی میرے تے قربان کرنی ہے تے وہ بعد تے ایمان والا ہونا انجی ہے کہ نہیں اے حضور نے دسیا کہ نہیں ایک صحابی رسول آ گیا حضور دی بارگاہ یا رسول اللہ میں تہاڈے نال بڑا پیار ہے حضور نے فرمایا سوچ لے
3 باری پوچھا کہ یا رسول اللہ تواڈے نال بڑا پیار. آپ نے فرمایا پھر مشکلات واسطے تے پریشانیاں واسطے تیار ہو جا. ادو حضور نال پیار کرن انہاں نوں مشکلات ہوندیاں پریشانیاں ہوندیاں تے اج اسی بڑے قیمتی ہیں. حضور دی مبارک سواری ہے, آپ دا مبارک گدا ہے, تے جے حضور نال وفا کر لوے تے حضرت یافور بن جاندا, حضرت یافور بن جاندا. مار کھادی ہے تے اخیر کھادی, لیکن اپنے اتے کوئی سوار نہیں ہون دیتا. تے جے حضور دی سواری بننی ہوئے تے انی مار کھانی پوندی ہے. تے پھر ممبر اتے بہ کے اس کے رسول بننا ہوئے تے موڑ ایک پرچہ بھی نہ چلیا جاوے, ایک ایسا 14 فون نہ چلیا جاوے, 2 پولیس والے ایتھے آ کے مسیتی آدم جی وقفہ پا دیو, مولوی صاحب دا عشق رسول روڑ جاندا اس سے بڑے. ہاں ہاں بالکل جناب, ہوں حکومت دے آرڈر آ گئے, ہوں مسجد وچ ہی کرونا ہونا ہے. نہ کسی فیکٹری چ ہوندا ہے, نہ کسی کارخانے چ ہوندا ہے, نہ کسی بازار چ ہوندا ہے, مسجد وچ ہوندا کہ نہیں. ایڈا عبادت گزار ہے, جدوں کرونا ہوندا پہلو مسیتی آ جاندا. اے بابا جی دس گئے گل, اے ہون دی نہیں, بابا جی دس گئے بے پترو گل سپیکراں توڑی نہیں رانی, گل سپیکراں تک نہیں رانی. گل ودی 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 ایتھوں تک آ گئی کہ 29 روزیاں تے عید بنا چھڈی. بنائی کہ نہیں جی, بول دے رویا بنی ہے کہ نہیں. روزہ سارے کھادا ہے نا, انہاں دکے نال عید کرا چھڈی کہ نہیں کرائی. تے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا جنی دیر لاؤ گے ظلم دے خلاف کھلون لگیا اونی قربانی باڑی دینی پے گی. ہون ٹائم نہ کھڑو جائیے. اعلیٰ حضرت ہی فرمایا نا آج لے ان کی پناہ, آج مدد مانگ ان سے. آج ٹائم ہے کہ اسی حضور دے دین واسطے کھڑو جائیے. گلاں سمجھ چاہیے جے آئیاں سمجھ کے نہیں, گل سمجھ چونی چاہیے. نہ سراں کام دینیاں نہ ساز کام دین دین. گل بابا جی فرماندے سن جے ایک بھی سمجھ چاہ جاوے تے بندے دی زندگی سنور جاندی. تو ہن تسی ایک کام کرنا جے سمجھ چاہ کے گل کرو گے, جتھوں جتھوں بھی تسی تشریف لے آئے ہو اپنے علاقے دے وچ, بچہ ہوئے بڈھا ہوئے مرد ہوئے عورت ہوئے, ہر بندے نو تسی رسول اللہ دا دین دا پیغام دینا ہے. دیو گے جی, ہر بندے نو تسی دسنا ہے بھئی ہون بس بڑی ہو گئی, ہون نہ کوئی برادری ہے نہ کوئی ماما ہے نہ کوئی چاچا ہے, گل بس رسول اللہ دی ہے, گل بس رسول اللہ دی. انشاءاللہ آئندے بابے نال ہوئے تو مڑ کرے نہیں چلے دی یار شاہ, پہل کو پاٹ کے ہر شاہ لے جائے دی. آئندے ساڑھے کو پیر ہوئے تو چاس نہ آ جائے گی. آئندے پیر ہون, آئندے سید ہون تو مڑ سواد ہی سواد نہیں. با انہاں دیاں دعاواں نال انہاں دیاں برکتاں نال انشاءاللہ حضور دا دین جلد آ جانا. لیکن او دے واسطے تسی ساریاں محنت کرنی, ساریاں محنت کرنی. جڑیاں کشمیر چ بچیاں نا وہ ساڈیاں بھی, وہ ساڈیاں ماواں, وہ ساڈیاں بہناں, انہاں نوں آزاد اسی کرانا, انہاں نوں اسی آزاد کرانا. کنے اور کرانا؟ اور کوئی چاہے گا ہندو چاہن کے پہ مسلمان آزاد ہون. ہندو تے مسلماناں دیاں بچیاں تے برقے پہ لاندر انڈیا وچ, مڑ بھی ساڈی غیرت نہ جاگے تے بھی اسی امن والے ہیں. حضور نے ایک کاج کیتا ہے, 27 جنگاں چ آپ تشریف لے کے گئے, لیکن وہ گل نہیں دسنی. اے اسی ضرور دسنا با امام الانبیاء دے مبارک ہاتھ چ چشمے نکلے, بالکل نکلے, کوئی شک نہیں. لیکن آپ اس مبارک ہاتھ چ تلوار پھاڑ کے جنگاں چ بھی گئے. اے کیوں نہیں گلاں دس دے؟ اے گلاں تے مولوی بندے مراؤن جی, مولوی بندے مراؤن. او جی جنگ چھیڑ دئیے, جنگ چھیڑ دئیے. بھئی توں بڑا سیاںا آ گئے امام الانبیاء نالوں. حضور بدر وچ گئے کہ نہیں گئے, لیکن پیڑ اساں کرنی. 8 تلواراں سن, 313 بندے سن, 305 بندے کیویں لڑدے رہے؟ تلواراں جی 8 آن, 8 تلواراں آن نا, باقی 305 کیویں لڑدے رہے نے؟ پیڑ اساں کرنی. اسی حضور دے دین نہ کھڑونا پھر مدد آ جانی. اے آکھ دے ہوندے سی او جی کھا چھڑ دئیے, او جی دارے فلانے کھا چھڑ دین, مولوی ہون نہ آئے, ہون نہ بچے. تے رب نے ہر شے لمبی پائی ہے کہ نہیں پائی؟ آکھ دے سی سعد حسین رضوی کو نہیں چھوڑا جا سکتا, آ گیا. تے پھر جنہیں حضور نال وفا کی تھی نا, ایک اور گل آخری گل تے بس ختم. ایتھے بہ کے اسی درود شریف پڑھیے, حضور سن دین کہ نہیں؟ او دا نا, او دے پیو دا نا, او دے دادے دا نا حضور دی بارگاہ جاندا ہے. حضور دعا فرماندے نے او دے واسطے, سلام قبول کردے نے. جیڑا ایتھے بہ کے وضو کر کے ٹل بھی کو نہیں لگا, اوکھا بھی کو نہیں ہویا, وضو کر کے ایتھے بہ کے حضور دی بارگاہ درود شریف پڑھ رہا ہے, تے او دا نام ہی جا رہا ہے, او دے پیو دا نام ہی جا رہا ہے, او دے دادے دا نام ہی جا رہا ہے. حضور دعا بھی فرما رہے ہیں,
تے جیڑا امام الانبیاء واسطے پرچے کٹاوے، جیڑا حضور واسطے جیلاں جاوے، جیڑا شہ لکھاوے تے جیڑا گولیاں اگے سینہ تان کے لبیک دا نعرہ لاوے، انہاں دے نا جاندے کہ نہیں جاندے؟ میں ہن تانوں دس دیواں انہاں دے نا جاندے کیویں؟ اے آخری گل تے بس تقریر مک گئی۔ جیڑا درود شریف پڑھدا ہے او دا نرا جاندا نا، او دا وی نا، او دے دادے دا نا، او دے پیو دا نا، تے جیڑا امام الانبیاء نال کرے وفا تے میانی دی جیل وچ ہوے، غازی علم الدین تے پھر جلیل القدر نبی حضرت موسیٰ کلیم اللہ آپ آ جاندن جیل وچ۔ غازی علم الدین پھر پوچھدا جناب آپ کیویں تشریف لے آئے ہو؟ آپ دے ایڈے وڈے نبی، ایڈے جلیل القدر نبی ہو، آپ کیویں تشریف لے آئے ہو؟ حضرت موسیٰ کلیم اللہ فرماندے نے غازی علم الدین تو کی گل کردا ہے؟ جدوں ہی رسول اللہ دی بارگاہ وچ گیا حضور تیرے ہی ذکر کر رہے، جن نے حضور نال وفا کرنی ہے نا مڑ انج نا زندہ رہنے، انج نا زندہ رہنے۔ تے مجدد پاک نے فرمایا لکھ واری پڑھ درود شریف، ایک دن وچ لکھ واری درود شریف پڑھ۔ جے کو بندہ آ کے تینوں حضور دے دین دی گل کرے، آ کے دسے بے حضور دے خاکے بن گئے، تینوں کوڑ نہ لگے، تیرا خون جوش نہ مارے، تیری غیرت نہ جاگے، تو مجدد پاک فرماندے نو لکھ واری پڑھیا بھی تیرے منہ تے ماریا جائے گا، دفعہ نکل ساڈی بارگاہ چ باہر، دے کی لینا ہے؟ حضور نال وفا کرنی ہے، او دے بعد سارا کچھ قبول ہونا ہے۔ اللہ پاک سانو ہن کام یاد ہے، جتھے بانا لبیک دا نعرہ لانا ہے، جتھے بانا تاجدار ختم نبوت دا نعرہ لانا ہے، گھر ہوئے باہر ہوئے ہر بندے نو حضور دے دین دا پیغام دینا ہے۔ اسی اس ملک وچ رسول اللہ دا دین تخت تے لے آنا ہے، سلطان صلاح الدین ایوبی دا وارث لے آنا ہے، خادم حسین رضوی دا وارث لے آنا ہے۔ اللہ پاک سنو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے مبارک نام ہوتے اپنا مال، جان، اولاد، کاروبار سارا کچھ قربان کرنے دی توفیق عطا فرمائے۔ اے جڑا جذبہ اللہ پاک ساڈا سلامت رکھے تے اے دے اُتے ہی موت دے۔ ہن ایک بار تسی لبیک دا نعرہ لانا تے میں اجازت لبیک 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 لبیک